السلام علیکم ویوار، میں ملک ہارون جائی تو سنڈے دے پیو میرا یوٹیوب چینل ملک ہارون جائی ولاگز تے اج جے رہنا ویڈیو بہت مزدار تھی ونا لے اج دا ویڈیو ایویں ہے کہ میں تے ساڈا جے رہن گروپ اساں ودے میاں علی موچے تا ڈاگ ریس ہے جن دے وچ اساں شمولیت کیتی پے اساں اپنا ایک دو جانور گھنا ہے سارے جانور دا نام ہے ڈبا انمول تے شکر الحمدللہ ڈبا انمول فرسٹ راؤنڈ کوالیفائی کر گئی ہے سیکنڈ راؤنڈ دی چے تے اج دا ہوسی سیکنڈ راؤنڈ تے گروپ دی ریس اے اساں گروپ جڑے کو جوائن کیتا ہوئے سارے چیلیاں والا گروپ اے تے جڑا اج ریس اے نا انشاءاللہ تھوا کو میں ریس دی پوری ویڈیو بنا کے رکھے سا تے تساں ویڈیو پوری دیکھنی اے تے نال سارا چینل سبسکرائب لازمی کرنا ہے۔ رمضان بھائی کیا حال ہے؟ سیٹ کیویں رہی ہے تھوڑا پروگرام؟ بہترین الحمدللہ شکر ہے زبردست۔ زید بھائی سناؤ بھائی ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کیویں رہی ہے پروگرام؟ بہت چنگا۔ ابو بکر بھائی آج تک کوئی ککڑ اگو لائی بھائی تھوڑا بڑا سب شوق ہے۔ اچھا یہ کیری نسل دا ہے؟ کوئی نسل دے سیسو نسل ہے؟ اچھا زبردست۔ اے بھائی دوست ہیں جن دے کول اساں مہمان ہیں اے وی ککڑ دے شوقین ہیں ککڑاں دے شوق ہے انہاں کول تے اے ساڈے پین ڈوگی حال ہے فی الوقت جے رہنا سکون موڈ تے ہے لازد بادی دی تیاری تھی ویسی رہن واسطے۔ ایک کاجل ہے جی کہڑے گروپ دی ہے؟ سربانہ سنان خیر تے اے جی دبا انمول چیلیاں والے گروپ دا تے اے اپنا سارا پتہ ٹھیک ہے بہترین ماحول ہے مزہ ہے مزہ مزہ انشاءاللہ انشاءاللہ دور کو دکھائے لیکن زوم کریں تو اس دفعہ زوم کرے تو صحیح دکھے سو ویور الحمدللہ تیاری تھی گئی ہوں روانی جی کو پہلے نہ اپنی گڈیاں شڈیاں گرم کریں تے میں ہوں سٹارٹ کیتی سی گڈی سٹارٹ کیتی سی تے تقریبا جے رہنا ایک ریڈی کریں تے میں بتی انشاءاللہ تیار ہے تے تھا کو جے رہنا تھوڑے تھوڑے کلپ دے سان لازمی تے ویڈیو یار پوری ڈیٹی کرو تے نال جے رہنا کمنٹ کیتا کرو کہڑی گل تھوڑا پسند آئی ہے تو کہڑی نہیں آئی تو سارے چینل واسطے کوئی آئیڈیا بھی دے سوچا کہ مطلب یار اسی چیز کمی رہ گئی ملتے ہیں انشاءاللہ۔ ویور تیار تھی گئے سارے کتے ریڈی تھی گئے اے جی دبا انمول ونر ہے اور ریس کہڑی آئی سیال موڑ مٹا خٹک تے سیال موڑ دور ہے سمجھنا سے اے گری بھائی ابو بکر چاہیے دن اے نال زید مساد ریڈی کھڑے ہو اور اپنی گڈی نال اے ابو بکر بھائی ریڈی ہو جناب تیار ہو بات ویور بار روانہ تھیں دے پہن اے کتا بلا چھوڑا سا گڈی چھ تے سری تلا کا شاباش بیٹھی بیٹھی آرام دے ہاں ہاں ویور شوق والی جگہ تے پہنچے ہیں تیار تھے ویور اے ہے سٹارٹنگ پوائنٹ ٹین سٹارٹ تھی نے میں
ویور سیکنڈ راؤنڈ جے رہنا کمپلیٹ تھی کی ہے ساڈا کتا جے رہنا انمول او وی کوالیفائی کر کے ساڈا جے دوجا کتا ہے جے رکھو میں دس ہے گروپ وچ اساں دو گھنا جانور دوجے کوالیفائی کر کے ہن رولا اے تھی ہے بھائی تریجے راؤنڈ دے وچ نہ دو اکٹھے ایک دے مخالف کاساں چ مخالف ہو گئے اساں او سوچیں دے پے تے باقی تریجے راؤنڈ دا حالے ٹائم بچدا پئی ہے تو ٹائم دیتا نے سوچن دا بھی کیا تساں ایک بیت مخالف جیسو یہی کو ڈرا کر کے نا ڈراپ ڈراپ ڈرا یہی کو ڈراپ کر کے تے ہی کو وینر چکرے سو تا ہیں وڈرا وڈرا تا او دیکھا او سوچ لگے پے تے پاگو دکھے نے تو دا ماحول عوام دے دے پے پر بڑی دور دور وائی اے جے رہے جی میرے پیچھے دے دے پے او سٹیج اے تے وی آئی پی شخصیات ہیں ایم پی اے من اے علاقے دے مشین باقاعدہ دھاگے چکے انڈر گراؤنڈ لائننگ تھی ہوئی ہے باقاعدہ ایک ڈمی آپریٹر آتا ہے یہ ایک لاجک ہوتا ہے ایک کیمسٹری پر جھنڈیاں ڈیسیاں پہ نا دو کتے ہونے نا یا ہر کتے دی الگ الگ کالر ہوندے ہون ایک دے کالر پیسن رتے رنگ دا تے ایک سفید رنگ دا وہ جیرا وینر ہو سی نا اس دی جھنڈی کھڑی کرے سن بھائی ججاں کو دور دور پتا لگ وے سی بے ریڈ اگر وینے تے ریڈ ہو سی کہ وائٹ وینے تے وائٹ باقی او گال لوائے شروع مل گیا اچھا نہیں کو لوگ اکھ جا تو ہر کدا کرے نا تے میں اکھ دا کون مول چلے پھر سنو میں کڑو کڑو تو چاکو پٹائے میں اگو پھرائے بھین تو ہاں اچھا میں تو ڈوڑا پڑایا ہے دیدے مونگا بڑا پھرنے پوچھ دے اسا کتھے ہو گئے اس جادا نا جس والے مل گئے سیڑو کتان دے پورو لوکا کیتے ہنو نکھوالے سوچ سمجھ کے قدم رکھائے یگو توادا کے یو خیالے اگلا سالے کرلالالے دلوں کرکوں دے پلانا ویور مسئلہ یہ تھی دوئے کتے جے رہنا ہکے ڈوری چا گئے سارے اپنے تے فیصلہ کریں دے پے بھی کون جے رہنا وڈرا کٹ گن کر کے نو دھیک کو بجاؤں وڈے دے پے جڑا وینر ہوسی نا وننگ ہک انمول جے رہنا او دوترا وننگ کیتی ودا او تھوک میں ہک چ تھم نیل چ لگو ہے تا دعا کرے اللہ طور تے خیر کرے تے سین دیکھو میاں علی دا میاں علی بہت سونا علاقہ ہے اللہ پاک بہت ساری نعمتاں نیتی ہیں میاں علی نے تے ہک جڑی خاص نعمت ہے نا پانی اوئے ہوئے میانی دے پانی دا گل ہی بھائی ٹاپ لیول دے انشاءاللہ اللہ دے سی شرارہ آیا اور گھر اچ نکل دی تے جائے دے اے چھوڑ گئے نہیں بہت
باہر نہ دیکھ سیں وچ دیکھ سیں پھٹ ویندی بڑا نا نا ایویں تھوڑا بس پیچھے کر رہے ہیں باہر ڈٹھو نہ باہر ویڈیو نہ سی آوا ویڈیو والے آئے کھڑے نا ایتھے چھڑ گئے چھڑ گئے چھڑ گئے اور پیچھے ہٹاؤ پیچھے ہٹاؤ الحمدللہ ویوار سالا جی رہنا کتا تھرڈ راؤنڈ کلیئر کر چکے ہیں سیکنڈ آئی نا فاسٹ کل ہی راؤنڈ آئی تے دوجے راؤنڈ آئی سویرے سویرے ور تریجا راؤنڈ جی رہون آئی وہ کلیئر کر چکے ہیں تاں لے دھیان رکھاں ڈرا ہون حسین سیکنڈ ٹائم ڈرا تو بعد دیکھا دوڑنے جانے آج دوڑنے آج اگر ترائے راؤنڈ کریں دین تھا آج جالا تریجا راؤنڈ جی رہنا او جی رہنا بہت امپورٹنٹ ہوں سی دعا کرے سارے کا ویور جی رہون راؤنڈ آندا پہ سارے اپنا کتے ہیں ڈبا انمول چھوٹے بھائیوں نے یہ تھا آئے ودے ہیں سارے کل پہلے آئے ہیں گیم تے تے انہاں کل پوچھ دیں گیم دا حال انہاں دا کتا ہی گراؤنڈ تا جیت گئے تے ہاں ابو بکر بھائی حال سناؤ ٹھیک ٹھاک اللہ کا شکر سناؤ رہے ہیں ٹھیک ٹھاک کیویں رہی ہے تواری گیم گیم حال دی گھڑی تو اچھی ہے انمول اچھا دوڑا ہے جو اچھا کل پتہ لگ سی اچھا تے گروپ نواں تقریباً 90 کتا انٹر ہو گئے انعام پہلا لاکھ کے دوجا پنجاب تے تریجا پنجاب اچھا ویور اتا انعام دا انعام کو کنسیڈر کرن دی کوئی نہیں اساں بس عزت ہوندی نہ ہوندے خالی نہ پیدا کرن دا نہ اپنا ثابت کرن دا نہ کیمپ کرن دی شو کو نہیں ہار کرن ویور الحمدللہ گھر پہنچ گئے خیر نال تے ویڈیو دین کرے سن تے سارا کو درخواست ہے میرا چینل لازمی سبسکرائب کرو اوکے جی اللہ حافظ